کعبے نوں آن وسایا میرے محمد نے، کعبے نوں آن وسایا میرے محمد نے، کعبے نوں آن وسایا میرے محمد نے، دکھیاں نوں گل لایا میرے محمد نے، کعبے نوں آن وسایا میرے محمد نے، اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں، اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں، شب معراج ملاقاتاں اچھیاں، اچھے میرے آقا دیاں باتاں اچھیاں، شب معراج ملاقاتاں اچھیاں، واہ کیا رتبہ پایا میرے محمد نے، کعبے نوں آن وسایا میرے محمد نے، دکھیاں نوں گل لایا میرے محمد نے، میرے محمد نے، دھیاں نیمانیاں نوں مار دیندے ہن، دھیاں نیمانیاں نوں مار دیندے ہن، زندہ بیچاریاں نوں گاڑ دیندے ہن، دھیاں نیمانیاں نوں مار دیندے ہن، زندہ بیچاریاں نوں گاڑ دیندے ہن، دھیاں دا شان ودھایا میرے محمد نے، دھیاں دا مان ودھایا میرے محمد نے، کعبے نوں آن وسایا میرے محمد نے، میرے محمد نے، شجراں وی سونے نوں سلام کیتا ہے، شجراں وی سونے نوں سلام کیتا ہے، جانوراں چل کے کلام کیتا ہے، سونے نوں سلام کیتا ہے، جانوراں چل کے کلام کیتا ہے، پتھراں تو کلمہ پڑھایا میرے محمد نے، پتھراں تو کلمہ پڑھایا میرے محمد نے، کعبے نوں آن وسایا، پیسے آ رہے ہیں، بڑا دل خوش ہو رہا ہے، کہو سبحان اللہ۔ مولوی کا آپ کو تو غصہ آ رہا ہوگا، سارے پیسے مولوی کو، مولوی بیچارہ اچھے کپڑے پہنے، اچھی گاڑی پہ گھومے، اچھی خوشبو لگائے، اچھا گھر بنائے، مشورے ہوتے ہیں یار دیکھو یار کہاں سے آ رہا ہے مولوی کے پاس پیسہ، اتنی اچھی گاڑی۔ مولوی کو پیسے ملتے دیکھ کر آپ کی کانپیں ٹانگ تو نہیں رہی؟ آپ نے گھبرانا نہیں ہے، ان کے آنے سے بات لمبی نہیں ہوگی، نہ آنے سے مختصر نہیں ہوگی، مجھے پتہ ہے کہ جب یہ پیسے آتے ہیں تو نعت خوانوں کی نعتیں، خطیبوں کی باتیں لمبی ہو جاتی ہیں، کہو بے شک آپ نے یہاں ایسا نہیں سمجھنا، عرض کروں گا کہ بت وچ کعبے دے سجائی کھڑے ہن، بت وچ کعبے دے سجائی کھڑے ہن، بت خانہ کعبے نوں بنائی کھڑے ہن، بت وچ کعبے دے سجائی کھڑے ہن، بت خانہ کعبے نوں بنائی کھڑے ہن، کعبے نوں کعبہ بنایا میرے محمد نے، کعبے نوں کعبہ بنایا، باواز بلند بولو، کعبے نوں کعبہ بنایا، دھیاں دا مان ودھایا میرے محمد نے، کعبے نوں آن وسایا میرے محمد نے، صحابہ تاریاں دے وانگ میرے اصحاب ہیں، تاریاں دے وانگ میرے اصحاب ہیں، انہاں پیچھے چلان والے کامیاب ہیں، انہاں پیچھے چلان والے کامیاب ہیں، امت نو سبق پڑھایا میرے محمد نے، کعبے نو آن وسایا
انسان دا آیا جو جنازہ ویسے انسان دا ویری حج جنورین عثمان دا ویری حج جنورین عثمان دا ارشد جنازہ نے پڑھایا میرے محمد نے لوگوں جنازہ نے پڑھایا میرے محمد نے